الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا ومعينا حتى تسكنه ورزقت وتمتعه فيها طويلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت یا قیوم برحمتک استغیث بحق حسین علیہ السلام یا علی یا عباس ارمند الغیاث یا شباب الحسین یا حجاب سیدہ یا سکائے معصومہ یا حسین ابن علی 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 والی جنت دی شان تے والی بلند صلوات خاندان سیدہ تے بہت بلند صلوات تلاوت فرما اگر ممکن ہے تو اس پر بلند صلوات بھی سارے باب ولی الحق وارث خون حسین منتقم آل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ یعنی پاک بی بی دا بے مثل تے بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد واسطے جس دار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات نائت و رب الاحترام لقبال حسین دے ماتمی غزال درویش سید رمتی ادارت ہے شاہد علی اکبر بادشاہ دے طیب و طاہر بابی دی طیب و طاہر دلین صاف کر کے ادھر تلور اس کی کٹھا کرنا لے دل اس کے لئے اپنا نام کرنے کرا وعدہ وفا ہو گیا میں تو علیہ السلام واسطے حاضر میرا پہلا جملہ قبول فرماؤ سمجھ آ جاوے تائید کرنا اور اس سے تو پتہ لگ جائے گا پہلے قدرے بہتر آئی ہون تسی آپ ڈسٹرب کر رہے ہو جیتے پہلے بار بار چھیڑو نا کیونکہ میں نات تے نہیں پڑھ دا پیا میں نال نال لیکو منگا اس واسطے بابا نہیں سپیکر تو اگر میں پیچھا آتا تو میرے لفظہ دی تھوڑا سمجھ ہی نہیں آئے میرا دن روز آئی ہوتے ہمیں تجربے دی گل ہے وہ اگر ایک کو بار بار نال نہ دے بڑھتے بہتر توجہ بحال ہوئے میں پیارے بھائیو ویڈیو دے ہاں صدر نشین بزم زیر کسا ہونا باز دی سمجھ آ رہی صدر نشین بزم زیر کسا علی اور محمد دے مابین حجاب پر علی چادر دے ہیٹ ہونا لا پر تن پاک دا پہنا نوری اجلاس کریم مالک بڑے ترازی پھر آکھا ہے کہ بڑی صدر نشین بزم زیر کسا علی اور محمد دے مابین حجاب پر علی چادر دے ہیٹ ہونا لا پنتن پاک دا پہلا نوری اجلاس جدے میرے ہستی اپنی محمد علی حسن حسین ایک باری میں پھر نام تلاوت کرا کیونکہ نام اتنے طیب و طاہر نے آدم نیت نہ لوے اللہ توبہ قبول کرنا آدم نیت نہ لوے اللہ توبہ قبول کرنا جی بسم اللہ محمد علی حسن حسین میرا دل نے میں ایک باری پھر رکھا تاکہ بکری توجہ مجلس شبیر اکٹھی ہو جاوے محمد علی حسن حسین یعنی چار حجت خدا ہستیاں دی موجودگی دے اندر جڑی مقدرات عصمت بی بی حجت الہیہ دی یونیورسٹی دی صدارت کرے سنو زمین علیہ فاطمہ اور عرش علیہ بطولہ جی بسم اللہ بھائی جان اس بی بی کو اور بی بی کو زمین علیہ سیدہ اور عرش علیہ
بطول آتے ہیں جڑے بندے نو گل دی سمجھ آئی ہے مہربانی جنہ توجہ نہیں فرمائی انہاں واسطے میں اگلا جملہ کھان لوگ آتے ہیں جو مریم بطول سیدہ بطول اس میں اعظم سمجھ کے صدر سنانا چاہنا مریم بطول سیدہ بطول ممبر شبیر تے کھلوتا کوئی شک نہیں جو مریم بطول ہے کوئی شک نہیں جو سیدہ بطول ہے چونکہ امر صدو اور اتھے میں بار بار توجہ دی خیرات ہی کیوں منگا جو مات میں میری گل ہی نہیں ضائع کر رہے کوئی شک نہیں جو مریم بطول ہے کوئی شک نہیں بھائی جان سیدہ بطول ہے مگر دوویں ایکو جہیاں نہیں دوویں ایکو جہیاں نہیں دوویں ایکو جہیاں نہیں مریم فقط عابدہ ہے بطول عبادت دی جو تسبیح ہے جڑی پڑھ پڑھ کے مریم عابدہ بنی ہے مریم فقط بھائی جان عابدہ ہے بطول عبادت دی اور تسبیح جڑی پڑھ پڑھ کے مریم عابدہ بنی ہے اتنا تک شاید اگے میں جملہ تھوڑے میں سنایا ہوئے جڑے نواں جملہ آکھنا چاہنا انوکھی رنگیر بی بی تو خیرات پہن کے سیدہ اپنی حویلی وچ موجود ہے مخدومہ اپنی حویلی وچ موجود ہے ایک عورت آئی عورت اور مستور وچ بڑا فرق ہے ہاتھ کھلا ہے ہتھیلی نظر آ رہی ایک عورت مٹھی بند ہے جنہاں کو وچ چھپیا ہے نظر نہیں آ رہا اور مستور ہے مہربانی وجہ مہربانی عورت آ کے مستور نو سلام کیتا میری گل نال جڑنا جدوں اس اللہ دے سلام نو سلام کیتا اللہ دے سلام نو سلام کیتا میری سہنے دے سلام دا جواب دیتا بار بار توجہ دی خیرات نہ منگا جملہ آکھنا چاہنا میری سہنے دے سلام دا جواب دیتا عورت گل کی تھی مخدومہ پورا مجمع میرے حال ویکھو میں مطمئن ہو کے سطر تلاوت کرا مخدومہ مریم نو جانتے ہو جڑے بندے نے میرے الفاظ دی سمجھ آ رہی مخدومہ مریم نو جانتے ہو بڑی بے نیازی نال مخدومہ فرمایا ہاں وہ مریم جس کو ہم نے کون سے خلق کیا بندے دے اللہ بندے فرمایا اسی اس بندے دے اللہ انتظار میں کیڑا فائدہ جا بیٹھا بھی مجلس دے تسلائید نہیں کی وہ مریم جس کو ہم نے کون سے خلق کیا تھا بندہ ایتھے مجلس سے موجود ہوئے صحیح تے ایتھے مالک دی معدت ہوئے صحیح تے پھر نہ تائید کرے تے ہو ہی نہیں سکتا کیونکہ تیری عقیدے دی ترجمانی ہے جتنی اونچی بات ہے اتنا تیرا ظرف مالک اچھا بنایا ہے میرے ویکھنا بابا وہ مریم جس کو ہم نے کون سے خلق کیا تھا من بناوٹ دا ول اکبر دے بابے دے ممبر تے انت آئے نہیں میں حسین دا ماتمی پہلے شبیر دا ذاکر بعد چاند تائیدیو کافی جو حسین دی قبر دی شبیر تے میرا ہاتھ ہے اور میرے عقیدے اور اعتقاد دے مطابق تے ہاتھ رکھنا بھی نصف زواری دا ثواب ہے اور میرے الوکنا اور جملہ سننا عورت ہاتھ چے جوڑے تے پھر مخدومہ دے طیب و طاہر قدمین تے ہاتھ رکھ کیا اے مخدومہ مریم تے کون چو خلق ہوئی ہے تے تسی کون ہو مریم تے کون چو خلق ہوئی ہے تے تسی کون ہو مریم تے کون چو خلق ہوئی ہے تے تسی کون ہو یہ تو لے کے اتر تائی جتے تے میری آواز پہنچ رہی شیعہ دا ہاتھ نہ اٹھیا تے دکھ ہوئے گی بے نیاز حسین دی بے نیاز اماں بڑی بے نیازی نل مسکرا کے فرمایا زمانہ ہمیں کیا سمجھے ہم کون کے بھی خالق ہیں اللہ جانے کے حد سے بھائی جی کرام جی بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ زمانہ ہمیں کیا سمجھے زمانہ ہمیں کیا سمجھے ہم کن کے بھی خالق ہیں چلو میرا پیغام پہنچے میں اگلا جملہ اتھے ہی سنا دے امیر المومنین تو ایک بندے سوال کی تو لگا مالک تو تھی کدوں تو ہو تسی کدوں تو ہو جتے تھک گئے میری طبیعت بھی اتنی ساتھ پہ دے دی ہے تھوڑا حکم پورا ہو گیا میں تو مسائب شروع کر دیا تو پڑھان لگ پہ تو میں تھوڑا جب پڑھ لگا کدوں تو ہو مولا فرمایا کدوں کوئی نہیں تو کیا چاہے کرو کدوں کوئی نہیں ہم تھے اور رکھا مولا کدوں کوئی نہیں تھے تسی آئے اور کون آئی معصوم فرمایا ایک وہ تھا
یا ہم تھے ایک وہ آئی تے ایک کسی آئے سائل اگلا سوال کیتا تھا کہ مالک ایک وہ آئی تے کہ تسی آؤ تے دسو راندے کتے آؤ تے بچہ میں گل تے بسم اللہ نہ بچے تے پھر میں واپس لٹا دینا میری عقیدت شامل راسی گئے تھا کہ محلہ جدوں قدوں بھی کوئی نہیں تے راندے کتے آؤ راندے کتے آؤ معصوم مسکرا کے فرمائے دے ہم اس میں رہتے تھے وہ ہم میں رہتا ہاتھا دی بھجن خیر ہوئے اکبر دا بابا تھوڑے طرح دی ہوئے اچھا کہ گواہی دیتی کرو بھائی ہم اس میں رہتے تھے مست کلندر عباس دا بابا حسنین دا بابا زہرا دا شوہر کعبے دا گوہر انجیل پکارے زبور پکارے تورات پکارے قرآن پکارے صدقے جا مالک ہے تسی وستے رہو جنت دا وارث جنت دا ضامن کلے ایمان کلے قرآن دونوں بلند کر کے نعرہ اکبر دا بابا تھوڑی حد دی خیر ہم اس میں رہتے تھے وہ ہم میں رہتا تھا میرا اپنا دل پہ کر دے کہ جملہ میں تھوڑی تھیا کا بزرگاں دے نعرے دی وجہ تو قرآن دی قسمے اس ویڑے دے اس گھر دے اس آہنگن دے تطہیر علیہ دے مزار دا نہیں پتہ لگا ایک سردار ہے جس دی وکری جنت نعیم دا مالک حسین جس نو عربی جنت معاوہ بھی آکھدے جو غریبوں کو ڈھانپ لینے والی جنت حسین اس دا مالک ہے اے حسین پتہ ہے کتنا کریم ہے دل پہ کر دے جو چیلم بھی ہے پاک شبیر دا حصہ ہو جاوے ادھے در تے آکے اگر ویشی سجدہ کرے انسان بڑھ دے انسان آوے گلمان بڑھ دے گلمان آوے سلمان بڑھ دے سلمان فخر سلمان بڑھ دے بے ذر آوے ابو ذر بڑھ دے بے داد آوے مقداد بڑھ دے مجبور آوے مختار بڑھ دے آسی آوے اور بڑھ دے کنکر آوے دور بڑھ دے ممبر ایک شبیر تے کلوتا ذرے نو شمس کر دے شمس نو شمس تبرید کر دے پسلیاں دے اندر دل دبال ماری تے بولی نہیں تے گلے کو نہیں ویشی نو انسان نو گلمان ایک منٹ بولنا نہیں میرے سننا ہے ویشی نو انسان نو گلمان نو سلمان نو فخر سلمان بے ذر نو ابو ذر بے داد نو مقدار میرے الویکنا بابا مجبور نو مختار ذرے نو شمس نو شمس تبرید اکبر دا بابا ایڈا کریم ہے اپنے گلی دے کسے عام ملنگ تے راضی ہوئے ہس کے ویکھے زمانے دا کلندر کر لے ایتھے ہی ہاتھ رکھی تے جملہ میرا سن لینا ایتھے ہی ہاتھ رکھ کے جملہ ایک لازہ میں دیو تو سن لینا سریکی دے علامہ اقبال جناب سرور کربلائی گل سن کے بندہ پیرا تے بوے او دا بڑا جگر ہے انہاں فرمایا اے خشکی حسین دیے سمندر حسین دا رازق حسین دا ہے لنگر حسین دا ہر دور دے یزید نو للکار دا ہویا سیون تک آ گیا ہے کلندر حسین دا میرے مالک راضی ہو گئے میرے سردار راضی ہو گئے ہر دور دے یزید نو للکاردہ ہویا سیمن تک آ گیا ہے کلندر حسین دا کوئی بندے دا منہ ڈھلے یا تے نارا سمجھا نہیں سکیا یا انہاں لان دا ارادہ نہیں رکھیا ممبر شبیر تے کلوتا تو دا جرت پیدا کر دیتی جو مجلس میں تن سجا کے سنا لما اے نارا پہلی واری لایا ہے بودلا اے سکندر جدو بودلے نو کٹ کے انہاں ہانڈیاں تے ول پایا انہاں کیا ہن کلندر سنسی تے بودلا آسی تے عشق تو بابا صدقے تے لگ پتا جاسی لال نو بودلے دی یاد مجبور کیتا ٹبا سیمن تے کھلو کے علی دا پتر پیادا ہے بودلا سکندر ٹکڑے فضا دے وچ اٹھ دے آئے ہر ٹکڑے چو آواز آئی جی کرا علی لال کلندر ہن گواہی دیتی ہر ٹکڑے دے وچ آواز اور فرمایا میری گل جی بابا جی لکھ واری اور قرآن دی قسم ہے ممبر شبیر تے کھلوتا ممبر حسین تے کھلوتا حسین کائنات وکھرا بادشاہ
میں ذہن چ لے کے نہیں کھلوتا لیکن ہن میرا دل کر پیا 2 دھیاڑے ہن میں اکبر دے بابے دی جاگیر چ واپس آیا سجدہ کر کے چاہنا او حسین دی زری نو مس کر کے جڑا اثر ملیا ہے میں تیرے تے بھی جملے دی صورت تے پہنچاواں اور جڑے ہاتھ گواہی پہ دیندے انشاءاللہ جلدی جلدی اکبر دے بابے دی جاگیر جاؤ قرآن دی قسم ہے حسین کائنات تے وکھرا ہے شبیر کائنات تے اکو ہے اب عید قرسانی صاحب کی بلا اپنی کتاب میں بھائی جان لکھیا جو 51 صفتہ اکبر دے باب وچ ایسیاں جڑیاں نہ کسے بھائی جان نبی وچ نے نہ کسے امام وچ نے نہ کسے رسول وچ نے نہ کسے ولی وچ نے انہاں فرمایا جیڑا بڑا بھی بندہ ہوے کدی نہ کدی کسے دے دروازے تے ملن واسطے سلام واسطے ٹر جاندا ہے انہاں فرمایا حسین اتنا بڑا بادشاہ ہے جڑا کدی بھی کسے دے سلام واسطے نہیں گیا آدم تو لے کے محمد تک محمد تو لے کے وحدت تک ہر کوئی ٹر کے دے بوئے تے آ کے زواری بھی کرے آزاد بھی کرے اس نو حسین آدر او دی وجہ کیڑی ہے حسین کیوں نہیں کسی دے سلام واسطے جاتا اور میرے ال ویکھنا تسی نہیں قدر کرنی تے کون کرنی نگران دا محرم ڈیگر لے حسین دا سجدہ ویکھ کے اللہ دی آواز آئی حسین تیرے سجدے دا مل جنت نہیں جنت تیرے مرتجز دے زخمی سوم دی قیمت نہیں پڑھ لی میں مجلس جڑا پیچھے رہ گیا دا نصیب ہے جنت تے تیرے مرتجز دے زخمی سوم دی قیمت نہیں تیراں دی نوکاں تو سر چا کے اکبر دا بابا پیا دے میرے سردے دی قیمت کی فرمایا تیرے سردے دی قیمت جے عدل کرا کم از کم میری ذات ہے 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 میں قبر جمعہ جا کے میر علی صاحب دی جنہ 300 سال پہلے لکھ کے مالک دے غلام دی مہر چلوائی آئی اللہ ماں اس دشت بلا کی آواز اور اس میں چلتے ہوئے تیروں کی ہوا کی آواز سن کر سجدہ شبیر کی ادا کی آواز پورے ماحول میں گونجی یہ خدا کی آواز اللہ پیادہ ہو حسین یہ جہاں چیز ہے کیا لوہ قلم تیرے ہیں تیرے سجدے کا بدل یہ ہے کہ ہم تیرے ہیں انہاں ہتھاں دی خیر ہوئے جڑی گواہی پہ دے دے اکبر دا بابا اپنے ماتمیاں دا گواہ بن جی بسم اللہ بھائی جان جی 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 تیرے سجدے کا بدل یہ ہے بسم اللہ بابا جی تیرے سجدے کا بدل یہ ہے جی بزرگوں جتنی باری آکی تیرے سجدے کا بدل یہ ہے ہم تیرے ہیں جملہ میں ہور بدائدہ پیا جملہ میں ہور بداوا میرے الوے کیا دے میرے الوے کیا دے خدا دی قسمیں حسین 12 دے وچ منفرد دے میرا دل پہ کر دے میں تھونو شہنشاہ شبیر دی ذات تے دو جملے سنا بڑی معرفت ہے جلدی مولا بلاوے جا کے ویکھو جو اکبر دا بابا کیڑے لنگر بستا پہ ممبر شبیر تے کھلوتا میرے الوے کنا اور جملہ سننا چلو میں تھونو ایسی صدر جڑی مالک میں وکری دی خیرات دے جتا کی تھی حسین 12 چ منفرد دے حسین 5 دے وچ نکلے آیا ہے حسین 14 دے وچ بھی یکتا ہے اکھاں جملہ خدا دی قسم 40 لاکھ بندہ ہوندا ہے کعبے جڑا بھی حاجی واپس آوے شپر مدت تیار کرو ایک زینہ بلند کرو میں جملہ چاہنا پڑھنا تھوڑے عقیدے دی لو تے معرفت دے قلم نال رقم کر جاواں نہ کدی مٹے نہ کدی گل بھولے عزت حسین تے جملہ آکھنا چاہنا میرے ال ویکھنا بابا 40 لاکھ بندہ بھائی جان ہوندا ہے سب قبلہ کعبے دے وچ جدوں حاجی صاحب واپس آن تے تھوڑا کو لگدا انہوں ملن واسطے جاؤ او دے سر تے قرآن رکھنا لنگر ملدا پانی ملدا رہائش ملدی جتھے راندا پیا ہر چیز ملدی ممبر شبیر تے کلوتاں چا قرآن رکھ میرے سر تے 9 سفر نو 6.5 کروڑ بندہ اکبر دے بابے دی جاگیر دے وچ آئی قرآن رکھ میرے سر تے جے کدے لنگر ملدا لیا ہوئے کدے پانی ملدا لیا ہوئے ہاتھ نہیں چاہیا بد وقت نہیں تے اور کی ہے مل کے اللہ حسین کائنات دے وکھرا ہے حسین کائنات دے وچ وکھرا ہے شبیر کائنات دے وچ نکھریا ہویا ہے حسین دا ثانی کو نہیں اس تو بڑا بھی کوئی اجر ہے بے شبیر دی زمین نو چوم کے بندہ واپس ہٹے اللہ زوار نو آندا ہے نمے سرے تو عمل کر حسین تینو ان کر دیتا ہے جی میں ماں دے پیٹ چوں ہن پیا ہوندا ہے
اچھا چلو ایک جملہ میں اتھے روک کے پورے مجمع نو سمجھا کے اگے جانا چاہنا ممبر حسین تے کھلوتا شبیر دے ساڈی چناں دی پنجابی دے وچ ماتمی دا بڑا مقام ہے اور میں ماتمی دی عزت نو سلام کرنا چاہنا جو میں تھانوں مجلس دا جملہ اور فضیلت دا سنبھال کے سناواں ایڈا سونا پہ سن دیو ممبر شبیر تے کھلوتا ساڈی چناں دی پنجابی دا ایک لفظ ہے اور یقیناً اسی اہل زبان تو سمجھ جاؤ گے کہ ماں کجے ہوئے کرنا لی ہوئے نا میں مولت دینا تیرے سمجھن دی مولت دینا ماں کجے ہوئے کرنا لی ہوئے بزرگو تسی تے سمجھ دے بیٹھے ہو سو ماں ڈوکی بکلا لی ہوئے اور یار اردو چاکھا ماں اگر پردے دار ہوئے ماں کجے ہوئے کرنا لی ہوئے ماں ڈوکی بکلا لی ہوئے تے پتر حسین دا بات بھی بڑھ رہا بندے گنے جو کتنے شبیر دا باتم کر دے ہوڑ گنے ماں ڈوکی بکلا لی ہوئے مہربانی بھاری مہربانی ماں ڈوکی بکلا لی ہوئے تے پتر حسین دا ماتمی بڑھ دے اگلے جملے تے نکھیڑا ہو جائے گا کہ کڑا معرفت دے کڑے درجے تے فیدے رج نہ ہوئے میں منہ دے وچ تلوار رکھ کے کدی بھی حرامی آ کے ولایت آل محمد نہیں پڑھی میں تے پیغام پہنچانا ہے تو وصول کر تے بسم اللہ نہیں کرے گا قبر تیری ہے رات تیری ہے امام تیرا اسی آپ جواب دے اسے میں صرف پیغام پہنچانا ہے جیڑی ماں لو ماں تھپکیاں دے اندر یا حسین یا حسین یا حسین دستی روے او پتر وڈا ہو کے فقط حسین دا ماتمی بن دے او مولوی تو جا کے نہیں پڑھدا دا تو حسین دا بابا مستحب یا واجب ہے شاباش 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 دیویا نے گواہی نہیں دا ہاتھ اٹھ سکتا ہے جی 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 فرمائے میری گل سے جو میں کی عرض کر رہے ہیں اور ملہ تو جا کے نہیں پوچھ دا حسین دا بابا اچھا چلو بڑے پیارے لگ دیں او ماتمی جڑے نمازی ہو تو ملا میرا نہیں زیادی صاحب کی بلا تھے میں تھوڑے تک پہنچا رہا ہوں تھوڑے کول ٹائم ہوئے تو میں 5 منٹ فضائل دا جملہ اور چگدا بڑے پیارے لگ دیں او ماتمی جڑے نمازی ہو من اگلا جملہ قبول کر رہا ہے سیانہ میرے ماں دنا میرے ماں اور بڑے ہی برے لگ دیں او نمازی جڑے ماتمی نہیں ہوتے اسے جملے ایک ساری مجلس میں پڑھی خدا یاد رکھنا میرا پیغام وصول کرنا داد میں اپنے حصے دی لے چکیا تو اپنے حصے دی ان دی وجہ تو ہوئے ان دی وجہ تو ہے یاد رکھیا کدی بھی کسی حسین دے ماتمی نو بے نماز نہ آکھی پتہ نہیں ہوندی کتنی قبول ہوگی بابا کوئی سجدہ ایسے نے کوئی سجدے ایسے نے جڑے اللہ برداشت کر دے کوئی سجدے ایسے نے جڑے اللہ قبول کر دے برداشت اور قبول ہے فرق دسانے تھوڑی اذہان تے میں بوجھ نہ پہ پڑھدا برداشت اور قبول دے میرے فرق ہے جڑے شیطان 6000 سال نوری کیتے ہیں اللہ برداشت کیتے ہیں جڑا دا محرم دی فجر لے اور غازی دے قدماں کیتا ہے اللہ قبول کیتا ہے مہربانی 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 میرے بندے اٹھو ایک واقعہ دا میں سہارا لینا چاہنا ایک واقعہ دا سناٹا ہوئے مجلس میں جملہ کا رضا مالک دے حرم دے وچ ایک بندہ رہندا ہے اوتھے میں کتاب خریدی ہے تقی باجن صاحب ایت اللہ صاحب دی لکھی ہوئی ہے موضوعات رضویہ اوے جو جملہ میں تلاوت کر رہا ہوں رضا مالک دے حرم دے وچ بزرگوں ایک بندہ رہندا ہے نام اس دا اصغر ہے لقب بے نماز چپ ہوئے بالکل چپ ہوئے داد میں جتھے چاہنا اتھے لے سکنا مشکل نہیں ہے گل پہنچانی مشکل ہے نام اصغر لقب بے نماز ہن آپ سارے بول کے دسو کہ ٹو بی فرینک کہ جڑا بندے دا لقب ہی بے نماز ہوئی وہ چوکھے سردے دیندا اسے مشہد دے لوگوں دے نال بائی کاٹ کر دیتا ہے دے نال سلام نہیں لینا بے نماز ہے وہ صبح اٹھے ہاں لفظ نال ٹرنا قدرت اللہ دی ذریعے چاہے مہربانی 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 مولا لے دے میں مولا لے دے مشیت اللہ نو سجدہ کرے آیت اللہ تو اپنے سجدے دی مہر لباوے سمجھنا واپس ٹر جاوے بندے اکڑ سلام نہیں لینا بے نماز ہے بے نماز ہے بے نماز مہربانی بھائی جان وہ ایک بندہ
یمن تو ٹریا تاجر آئی رات اس اپنا مال فروخت کیتا میرے ال ویکھے رہے میرے ال رات اس اپنا مال فروخت کیتا پیسے لے کے ٹریا رستے سوچیا جو رضا مالک دا سردا کرا پھر وطن والے پاسے رہا رستے ڈاکو آئے مال لٹی گیا ہر شے لٹا کے اس نیڑے ہوتا لفظ چھوڑ کے رزلٹ دے سلطنت رضویہ دے وچ داخل ہویا مالک نے قدمہ لے پاس ہوا کے سردا کر کے آدھا رضا مالک میرا مال لٹی گیا ہے کہ اٹھ میرا نقصان پورا کر سیانے بندے پڑھتا پیا میرا مال لٹی گیا ہے اٹھ میرا نقصان پورا بھائی جان کر نالی جڑے زوار و گواہی دیوے جڑے نہیں جا سکے مالک لے جوے نالی رواکے غدیرے جا کے ستا رواکے غدیرے جا کے آرام کیتا ادم اے نماز فجر تو پہلے نماز شب دا وقت بچدا ہی خواب ویکھی سر تے امامہ محمد دا موڑے تے ابا محمد دی جڑے ادب نال پیار رکھ دیو پیرا چ نلین محمد دی پیرا ہن محمد دا لباس محمد دا دستار محمد دی رضا دے چہرے دے وچوں محمد دا جمال پیا دسدا ہے آدھا مالک میرے قریب آئے ان کے ایک لفظ امتحان بھی ہے میں مینا جو کتنے بندے صرف داد کیتے مجلس سن دیں تو کتنے بندے پیغام لے کے اٹھنا چاہتے ہیں لو جی مالک دے قریب آئے اٹھ یمنی میں تیرا امام ہاں زیارت میری کر لے میرے بابو شفا تے جا جدو جاسو 125 ایکڑ دے وچے تیرے مرشد رضا دا روزہ تیرے مرشد مالک رضا دا حرم وہ دیکھ دروازہ ہے جس طرح ہے باب شفا جتے جا کے شب جمعہ نے مریضہ نو بنیا جاتا ہے صبح تک ملک صاحب شفا یا بول دے باب شفا تے جا اچھا مولا تے موڑ مال لب جائے گا ہاں جڑا اتھے پہلے بندہ تیرو ملے نا جڑا بندہ پہلے ملے ان واقعی میرا مال دے او سکیا بسم اللہ وضو کیتا امامہ سنبھالیا ابا سنبھالی ٹرنا شروع کیا بڑے ذہن تے میں بولتے نہیں پڑھ رہا ٹرنا شروع کیتا باب شفا تے گیا سامنے ویکھیا اور تے کوئی نہیں اصغر بے نماز کھلوتا ہے کون کھلوتا ہے اصغر بے نماز مقامی بھائی اصغر بے نماز کھلوتا ہے او سا کیا مولا بھی آکھے آئی تے بے نماز صاحب بھی متھے لگ گئے جے کم ہونا آئی تامی نہیں ہونا تسی میں ہو گیا تصویر انجی آکھیا کہ لوگ رندن سلام نہ لو بھیڑا بندہ ہونا او تھوڑی جی کنی قطرہ کے لگ گیا مڑ جا کے رونا پٹیا مولا کوئی نہیں لبا دوجی رات روا کے کوثر ستا رضا مالک مڑ زیارت کرائی مولا تھوڑے دے جلال چاہ کے آکھیا میری گل کیوں نو منی تین نہیں آکھیا جڑا پہلے بندہ ملی جنہوں سمجھ آئیے دوست آئیے نہیں کی تھی وہ دے واسطے میں کیڑا جو ملا جڑا پہلے بندہ ملی کسی دی دل لزاری تے نہیں کر رہا میں کوئی ایسا لفظ خطاب بندہ نہیں استعمال کر رہا کوئی شیعہ یا ذہل سنت پریشان ہو جائے میرے الویکھنا میں اپنے مالک دے فضائل بلکہ سائیں دے ایک نوکر دے فضائل پڑھ رہا اور میرے الویکھنا جڑا پہلے بندہ ملی وہ زکا مولا آج جاسا دوجہ دڑے پھر گیا ہے دیوار نہ لگ گیا باب شفا تے ویکھیا اصغر بے نماز کھلوتا ہے او پھر نالو گزر گیا مڑ جا کے رونا پٹیا مولا کوئی نہیں لبا تریجی رات مولا جلال چاہ تے جلال دی حالت مولا فرمایا او میری گل کیوں نو منی بندیاں دے سر تو لگی میری گل کیوں نو منی تے نہیں آکھیا جڑا پہلے بندہ ملے اونوں جا کے آکھی میرا مال دے اس کہا مولا اج جیسا تریجے جڑے ٹریا تے سوچدا ہوے انشاءاللہ اج نہ ٹکرے انشاءاللہ اج نہ ٹکرے انشاءاللہ اج نہ ٹکرے باب شفا تے پہنچیا اصغر بے نماز کھلوتا ہی اصغر بے نماز کھلوتا ہی چونکہ عمر صدق علیہ اپنی ذاکری تے ماننی جڑی زبان میں شبیر دی ذری تے مس کیتی ہے اس دی تاثیر تے نہ ضرور ہے اس بارگاہ دیاں کداں چوی علی علی دی صدا آوے بندہ جاگدا بیٹھا ہوئے انشاءاللہ مجلس دے ویجی تو تریجے دیڑے ابا کبا کن کے یمنی اصغر بے نماز دے کاظمی صاحب قبلہ نالو لگے ہے اس لئے صبر دے بند ٹوٹن جان دے ہو یمنی دی کانڈ تے دید پئیے اصغر بے نماز پیادہ ہے او یمنی روک تریجہ دیڑا ہو گیا ہے امام دے حکم تے تیرا انتظار کر دیا اپنے ہاتھ نال فیصلہ کری کڑی یوکی گل لائی تو نہیں چاہے تریجہ دیڑا ہو گیا ہے طبیعت جڑ گئی میرے مجلس پڑھتے میرے تریجہ دیڑا ہو گیا ہے
امام دے حکم تے تیرا انتظار کر دیا کر دے، تو منہ چاہ کے لنگ جانا ہے۔ او میرا ایمیلٹ ہی نہیں، میں تیرے رنگے بندے تے راہ تے کھلوما جڑا میرے امام دی گل تے شک کرے، بزرگوں جڑا میرے امام دی گل تے شک کرے۔ میں تے مولا حکم دیتا ہے تے میں کھلوتا ہوں، اس پیچھے منہ کیتا میرے نالو اسا کیا تے ہو رہے تھے کوئی تینو ہور دستا ہے؟ وہ پیچھے آیا ہوتا کہا کی آکھے اور یمنی نو پہ اندر تو دس تو جا کے کی آنا ہے مولا نو؟ امتحان ہے بھائی سماتا اس دل سوچیا گھل مولا نال کیتی ہے، جواب بے نماز دیندہ ہے۔ گل لٹریا جے تھک گئے ہو تو میں چھوڑ دے مانی تھی کسی اور میں دے دے، اچھا جب پیاس سوڑے تو بسم اللہ، گل مولا نال کیتی ہے، جواب بے نماز دیندہ ہے۔ وہ دے موڑے تے ہاتھ رکھ کیا دے بندے دا بچہ بن بالے شک نہیں کری دے، کوئی شک گناہ بھی ہوندے ہیں، والے شک نہیں کری دے، کوئی شک حسین دی مجلس سے ہاتھ جا کے بندہ بولے بندہ عزتدار بڑھ دے، حسین دی مجلس دے اتنا شبیر بکریاں تقسیم کر دے اور جڑا لے سکے تے باوے تے سٹ کٹر جاوے او دے اپنے مقصود دی گل ہے۔ میرے اندر ویکھنا بابا تے نبی سکھ دے جو حسین دی مجلس سے اسی جا کے صحیح حبیب کربلا دا شہید ہو کے حسین دا حبیب ہو کے تاں بھی حسرت رکھ دے میں حسین دا ماتمی تے عزادار ہوندا، میرے تے مقدر نسانی کو نہیں۔ گل ٹھیک ہے نا بابا صبر کرنا، اس کیا گل مولا نال کیتی ہے کہ کی آنا ہے مولا نو جا کے؟ مولا کہ جی میں اپنا مال مگنا مولا کل جا کے، انجی کل کیتی اسے مال شال نہیں ملتا، مولا بندہ اندے نا وہ بھی نہیں ملتا، میں کتو لبا کھلے گی اصغر بے نماز اندے موٹے تے ہاتھ رکھ گیا ہے چل ہے تائی پونا نہیں کری دا اپنی زبان نے موڑ میں انجی سمجھاوا میں پاگل نہیں بنی دا، جھلا نہیں بنی دا، سیانا بنی دے تے ایڈے نکے نکے کمہ واسطے سرداراں نو تنگ نہیں کرے دا۔ خطابت دی رات کو جڑا بندہ واقعہ پہ ایڈے چھوٹے کمہ واسطے سرداراں نو تنگ نہیں کرے دا۔ او سکیا پھر کنو ہو سکا میرے نال رابطہ کر، او سکیا سادہ لباس اونج بے نماز آندھے لکھاں دا محلہ تے میرے نال رابطہ کر، ارے سوچدہ پہ ہو سکیا چپ کر تے میرے نال مانگ ہو سکیا مال ہونا یمنی جے بیچے اصغر بے نماز جے بیچا تو پایا ایک تھیلی کڑی اس ویکھی بیئے تے او یہ جڑی میں لٹا آیا ہے میں سجدے دی قبولیت دسنا چاہنا فضول واقعہ نہیں پہ پڑھدا اتنا تیم ہی نہیں بندے کو لوندا جو فضول گل کو ممبر شبیر تے ہنسی مذاق واسطے کرے میں رزلٹ دینا سجدہ قبول کیڑا ہوندا ہے وہ سمجھانا چاہنا جو طالب علم سجدہ کیڑا قبول ہوندا ہے تک عبادت صاحب کی بلا دی روایت ہے جڑی میں تھوڑی تلاوت کر کے سنا رہا وہ تھیلی ویکھی تھیلی تے ہوئے اصغر بے نماز مڑ بولیا کہ تھیلی صرف تیری نہیں پیسے بھی گینا او سنگلی ماری پورے مہربانی بے نماز صاحب مہربانی بے نماز صاحب کٹ کر کے ٹریا جڑا بندہ مشہد دی زیارت کر آیا ہے بڑا خوش قسمت ہے اس دے سامنے مالک دی ذری دا جلوہ آ جائے گا جڑا نہیں جا سکیا ہے جملے تو بعد رضا مالک دی ذری دا دیدار او دے دل شوق جڑا ہے او تڑپ ضرور مارے گا اے ٹریا دا یمنی اصغر بے نماز قبلہ پچھو دوڑیا تے پچھو دوڑ کے پیادے روک یمنی ٹر پی ہے او کہ کیوں نہ ٹرا میرا مال تے لب گیا دے روک دوہاں جیباں دے وچ ہاتھ پا کے 30,000 سونے دے سکے چاہ کے اصغر بے نماز یمنی دی جھولی دے وچ سٹے اور کہا میرا مال تے پورا ہو گیا ہے تے اے سکے کے زوال تے مسکرا کے آدھا ہے میرے مالک دا زوار نہیں ہے میرے مولا دا زوار نہیں ہاتھ نہیں چاہیا اور نہیں سمجھ آئی جو میں کیا میرے مالک دا زوار نہیں شاء اللہ لے جائے مولا جنہ دے ہاتھ اٹھے
میرے مالک دا زوار نہیں. میں ساری مجلس ہی زواری تے پڑھی کھلوتا. میرے مالک دا زوار نہیں. رزلٹ دے وہاں زواری دا بھی اجر دسے ہے اور سجدہ بھی قبولیت پہ دسنا. میرے مالک دا زوار نہیں. لے جا بازار رضویہ جو تحفے خرید تے جا وطن تے. اس نے کہا اچھا بسم اللہ لو جی. ہون اصغر میں نماز ٹریا. ہون یمنی پیچھے پیچھے. اس نے کہا رک رک لو جی شپر مدت تھوڑے تیار ہو ٹرٹے ہوئے پارا لے دا انتظار نہیں کرنا تے ایتھے تھوڑی داد دا زینہ ہوئے تے ہن میری قیمت چاہی دی اپنے اس جملے دی. او سکیا رک اصغر میں نماز رکیا دا کیا ہن کی ہو سکیا اینا مال میں نو دیتا ہی اگلے چوک تے پھر میں لٹی جاواں تے ان دا زامن کون ہے؟ خدا دی قسم ہے پتہ نہیں کیڑا بندہ ہے جڑا پیرا تے قابو کر جاوے. او لے اصغر میں نماز آتا ہے چل کی یاد رکھ سے کسے امام دے نوکر دے نال واہ پیائی ہاتھ چاہ کے میرے ہاتھ تیرا کا اکھا بند کر میں تینو یمن چھڑیا. اکبر دا بابا تھوڑے تراضی ہوئے میرے مالک تھوڑے تراضی ہوئے میرا سلطان تھوڑے تراضی ہوئے. اکھا بند کر مجلس میں اپنے حصے دی پڑھ لی بابا. مجلس میں اپنے میرے چہرے تو میرے گلے تو میرے طبیعت تو تھوانو اگر تھکاوٹ محسوس ہوئے تائید نہ ہون کرنا اگلے جملے دی تے کر سکو ایتھوں بھی اگر تھوڑا زینہ بلند ہوندا ہوئے تے بھائی جان جملہ میں ایک نویکلا کر کے تھوڑے واسطے آتا جی بھی آکھن ہنوسی نے مولا جلدی بلاوے. او بابا آنکھ بند کی تھی بھائی جان جلے آنکھ کھولی سلطنت رضویہ کوئی نہ یودا بیڑ آئی یمن آئی کلا نہیں کھلوتا اصغر بے نماز بھی نال کھلوتا ہی. میں آکھیا میں بنا بڑھ دا اللہ اکبر دے باپے تے ممبر تے اڑتے نہیں آیا. روتی محرم میرا خیال ہے لاڑ کانے میں پڑھدا پہ زن اس جملے تے کتنی دیر میں چپ کر کے کھلوتا رہا. تے عزادار انگنتن جڑے میرے حق دے میرے دعا کر دے رہے ویکھی میرے والے پاسے جے قیمت دے سکے جلے ویکھیا جو پلک جھپکن تو پہلے میں اپنے بیڑے یمن پہنچ گیا. اتنا فاصلہ اولے یمنی سارے پیسے ٹکے چا کے اصغر بے نماز دے پیراں دے وچ سٹ کے قدماں تے ہاتھ لا کے ادے سمجھ نہیں لگدی لقب بے نماز دے کم نبیاں والے بندہ ویکھیا جے ویندی اجے تک ہاتھ گوائی نہیں دیتی. بسم اللہ بسم اللہ بسم اللہ. لقب بے نماز راضی ہو گئے ہو خوش ہو گئے ہو. اچھا لقب بے نماز تے کم نبیاں والے نماز تو چھٹی کسے بندے نو نہیں دیو. سارے بندے گوڈیاں چوں سر کڈو. میرا جملہ ضائع ہو گیا میری ساری مجلس ضائع ہو جائے گی. مینوں انج لگے گا آخری سطر ضرور قبول کر لینا. اولے اصغر بے نماز آتا ہے بندے مینوں بے نماز اس واسطے آندے انہاں مینوں ایتھے مشہد دے وچ کسے مولوی دے مگر پڑھدے ہویا نہیں ویکھی. آکھا جملہ سناواں سطر جے سارے سن رہے ہو. آتا مینوں رضا بادشاہ دی نلین دے نال لگے ہوئے تلوے دے خاک دی عزت دی قسم ہے میری تے کوئی بھی ایسی نماز نہیں جیڑی میں جزیرہ خضرا امام زمانہ دے پیچھے کھلو کے نہ پڑھدا. مہربانی حضور بہت شکریہ. میری تے کوئی بھی ایسی نماز نہیں جیڑی میں جزیرہ خضرا امام زمانہ دے پیچھے کھلو کے نہ پڑھدا. شاید میں کچھ پہنچا سکیا تھوڑے تک شیعت نہ کری قضا کیونکہ نماز دے باطنی نہ ہی حسن حسین نے اپنے مرضی دے جا کے کسی عالم تو پوچھ لویں تو نماز دیا روحاں کیڑیاں نو تن دسے گا. میں اتنا پیغام تیرے تک پہنچانا چاہتا ہے. جنازہ ایک ہوئے تے رش تھوڑا ہوگا ہے. کسے دے دو جنازے ہومن مڑ دشمن بھی آتے ہیں یار چلیے انہاں دے بھاوے متھے نہ لگ سائیں لیکن دنیا داری رکھیا بھی گئے انہاں دا نقصان بڑا ہوئے. بسم اللہ کرام بسم اللہ کرام فضائل پڑھ دا رہا تیری حجبان دیری اکبر دا بابا کا بول اندر چلیے انہاں دا نقصان بڑا ہوئے. جنازہ ایک نہیں جنازے دو نے. کوئی سنی بیٹھے ہو نہ رویا ہے بھاوے حسن امیر نو لیکن جدو محمد دا جنازہ آوے تو کلمہ تے پڑھ دے نا محمد دے جنازے تے وین ضرور کریں.
پر بری ہے جو میں شہادت تھانو سرکار حسن دی سنانی ہے، کیونکہ اس بادشاہ دی غربت دا ایک وکرا جہا پہلو ہے، کیونکہ پورا سال ذاکر نہیں پڑھ دے، نہ کوئی موسم تے روندا ہے۔ ایو موسم میں ہر دے دیاڑے نہ پڑھی جاسی تے میں تھانو درد کدوں سنا سکساں۔ دو جنازے آکھے نے، ایک نانے دا ایک نواسے دا۔ قرآن دی قسم میں ممبر شبیر تے کلوتا نے تو نبیاں دے سلطان دا اے حصہ ہو جاسی میرے آلو جنہ پھر میں سرکار حسنی پڑھساں۔ نبیاں دے سلطان دا آخری ویلہ قریب آئی تے پتہ نے جو 3 گھنٹے میں دنیا تے مہمان حسن جی نانا، حسین جی نانا میرے نال ٹرو، کتھے جانا ہے؟ مسجد دے وچ۔ دوانو نال لے کے مسجد دے وچ آئے، آزادی ٹیک لے کے اے ہاتھ محمد اتھے رکھیا تے سارے ایک وکری مجلس ہوئی تے میں پوری شہادت پڑھساں، لیکن ایک جملہ آکھ دے مائی سو جوے اتھے ہاتھ رکھ کے محمد سارے اپنے صحابیاں رشتہ داراں نو ویکھیا تے ویکھ کے نبیاں دے سلطان نے گل کیتی ہے، نبیاں دے سلطان دے ہنجل لڑیا ہے، فرمایا اج تائیں میں تواڈے نال بھلا کیتا ہے، تساں پتھر مارے میں دعا کیتی، تساں میرے نال زیادتیاں کیتیاں میں تھانوں بد دعا نہیں کیتی۔ آواز پہ آندا ہے جو تسی سارے دے سارے جہنمی آؤ، میں تھانوں کلمہ پڑھا کے راہ راستے لے آ کے جنت دی بشارت دے دیتی۔ فرمایا اج کوئی تواڈے کولوں منگا جڑے بندہ شیعہ ہوئے تے وہ دی ہائے نہ نکلے ہو ہی نہیں سکتی، کوئی بندے حیران اس واسطے جو کہ سنیا نہیں، اس سے واسطے ایک جملہ پہنا ازاداروں محمد دے ہنجل لڑ پہ تے نبیاں دے سلطان صحابیاں دے سامنے ہاتھ مان کے پیادے یاد رکھے میرا بطول بڑی پیاری ہے۔ شیعہ گھر دے بندے دی ہائے نہ نکلے تے کون ہو سکتا؟ جی چاچا تیرے ویڑا تو صدقے اکبر دا بابا رضوان تھوڑی ہائے قبول کرے، میں بسم اللہ کرا محمد پیادا ہے، میں نے بطول بڑی پیاری ہے۔ جی کرا لکوری آقا جیو ماتمی شبیر دے محمد پیادے نے میں نے بطول ہے بڑی پیاری ہے۔ اگر جملہ کھان جندہ آج جنازہ ہے ان بلند کر کے نا پوری قوت نال نبیان دے سلطان انتے بلند کی تاتیا دے لوگوں ویکھ لو مروان جنہیں بندے پتہ ہے دے ظلم دا میں مسیب دے انتے رضوی کر دے سا مروان میں نو حسن بڑا پیارا ہے، میرے معاف کر دینا جملہ میں لکات نہیں سکتا، کوئی بندہ جڑے رنگ دے وچ بھی فتوہ لاوے مشکل نہیں چیزاں پڑھنی ہے ممبر تے سانو حالات دی عادت پہ دین دے۔ انہاں صحابیاں وچ ایک بندہ بیٹھا ہے جن دا نام ہے سعد، شیعہ بندے واقف نے فرمایا سعد اٹھ ان مجمع کھلار کے نبیاں دے سلطان ان کر کے حسین نو بلند کر کے آکے سعد گل یاد رکھی مینوں جگ تو چوکھا پیارے حسین، شاباش ہو تیرے پہنچڑ دے صدقے، شاباش ہو تیرے سنن دے صدقے، بلاوے میں کھلیاں بائی کر کروڑا لے سعد مینوں جگ تو چوکھا پیارے حسین۔ اے ماتمیاں آنکھوں تے جملہ میں مکمل کرا ساتھ تیری منت پہ کرنا میں تے ٹریا جانا اپنے پتر نو آکی میرے حسین نو نہ مارے۔ میں مجلس تے پڑھ لئی جنہوں نہیں سمجھ آئی ہوگا نصیب ہے اپنے پتر نو آکی میرے حسین نو نہ مارے۔ تیری ہائے نکلی میرے بڑے پیارے نے 5 جنازے برآمد ہونے نک 70 میں جنازے دی ہو رکھا جنازے برآمد ہونے اتنا کافی سمجھے اگلا حصہ کیجئے پھر مجلس سے جنازے برآمد ہونے دعا منگی کرو انشاءاللہ سرداراں دے جنازیاں دی قدر ہو جنازے ہو جمعنا بھائی جان تیار تے گھارے نے کوئی کالا بزرگ اٹھے یا کوئی بندہ اٹھ کے آکھے اسی دور تو آیا جنازہ چاہو تے کوئی چٹی داڑی اللہ آگے بد کے آدھے یار کنے چال دیئے اجے تائیں ہو دیاں بہنا نہیں آیا اور بندہ شیعہ دی دیا جے بھی ہائے نکلی ماتم قبول ہوئے میرا چاہے کمیں چاہیے میں تو فرنجی کر لیں بابا انجی ہے کمیں چاہیے آندے ہو بزرگوں کمیں چاہیے اجے تائیں ہو دیاں بہنا نہیں آیا اجے تائیں ہو دیاں دیاں نہیں آیا ممبر شبیر تے کروتا موت نہیں روان دی بندیاں نو رشتے روان دے لے جڑے ویلے جنازے چیئے کے گھر تو باہر آمن تے لوگ جا کے جنازیاں نو گل نہ لگ جاندے رہے جلے بندے جنازیاں نو گل نہ جا کے لگ دے لوگ ایک دورے تو پوچھ دے رہے جڑے ان پہ روندے نے مرنا لیا دے کی لگے
جڑے ان پہ روندے نے مرن والے دے کی لگدے نے جدوں تسی امیر حسن دے جنازے نو گل لا کے کر سن وین اوتھے بیٹھی ہوئی فروا دے نال امیر حسن دی دھی پرسی ماں تو اماں جڑے ان پہ روندے نے میرے بابے دے کی لگدے ہیں اماں سارے دے سارے اگر ہومنا یسرب تے میرے پیو دے میت دے میرے تیر کوئی نہ مارے جی کرا تیرے آئے کرن تو صدقے جنازے دا تعارف کرا لیا ہن میں مضمون دی سطح رکھا شامل ہوئے اعتقال نہ کرے میں اکسا تے تاں اوسر جنازے ازاداروں پانی کفن رشت لتھے نبیان دے سلطان ایک کفن آپ رکھیا ایک کونو دیتا جنہوں 19 رمضان دی صبح ضرب لگی آئی اگلا کفن چاہ کے انہوں دیتا جندہ اجے تائیں ہاتھ پاسے تو نہیں ہٹیا میرے علوے کو بھئی آسے پاسے دے شکار نہ ہونا بھئی جلدی تسی بھی نہ کرنا لیا دے اسے جندہ ہاتھ اجے تائیں پاسے تو نہیں اٹھیا 2 کفن بچ گئے زینب بھی لیا عالیہ قریب آئی 2 میں کفن سنبھال حسن تے حسین دے محمد فرمایا نہیں 2 میں حسن دے بھائی جان ہونے دی آواز تری کون دے رہی تو نہ دے آواز سے بولا گیا 2 میں اللہ بھی چلنا تیرے آئے کرن تو صدقے 2 میں حسن دے رہے تو سا آئے کیتی ہے حسین لینے بیٹھائی اگا بد کیا تے نانا تے میرا ہر دن نے نتھے بھی میں جملہ کیا میرے حصے دی مجلس مکتی نہیں ہے بابا آبان کہتے میرا ایتھو منہ چم کے نبی دے سلطان فرمایا میرا پتر حسن امیر ہے آئے کرو نا بابا ماتمی زمین دے آئے کرو نا حسن امیر حسین غریب حسن امیر حسین غریب علی دی دیئے گل زینن بٹھا لئی حسن امیر حسین غریب نانا ٹر گیا روندے دے آدھی رہی حسن امیر حسین غریب ماں دے پاسے دے اتے بلدہ ہویا تاک گر گیا آدھی رہی حسن امیر حسین غریب پیو علی نو ضرب لگ گئی آدھی رہی حسن امیر حسین غریب آج 28 سفرے تیری آئے نہ نکلے تے بارو آکے کون روسی میرے علوے کیا جے جدو حسن دے جنازے تے 72 تیر لگے نا تیرالا جنازہ گھارے جڑے ہے تے زینب وکے ہے برکہ پا کے آدھی غازی مہربانی کر میں نانے دی قبر تے لے جا غازی پردہ بڑھا کے محمد دی قبر تے لے گئے تو ماتم کی تے قبر نو ہان اللہ کے آدھی تو آکے آئی حسن امیر حسین غریب نانا قبر چھوڑ باہر آکے ذرا امیر نے جنازے دی حالت ویگ اور نانا ہون شاباش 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 اور کمی حسین دے شاباش اور ماتمی شبیر دے جنہ مین قبول ہونے مین بڑے سونے لگ دے ماتمیاں تو آکے آئی حسن امیر اور قرآن دی قسم مجلس سناٹا ہوئے تو میں جملہ نوے کلا کر گیا کہا پورا مجمع ایک بری ایک لازہ چپ کرے تو میں ستر رکھا حد باندی نبی لکھن ایک منٹ وین نہ برند کری میں گل سن لوے قرآن دی قسم جیڑا غریب آئی نا او اجڑ کے بس پہ ہے جیڑا امیر آئی چاچا سونا سمجھے جیڑا غریب آئی او اجڑ کے بس پہ ہے جیڑا امیر آئی وہ بس کے اجڑ گئے ہے کوئی بندہ اتنے مجمع جو سوال کرو میرے تے حسین دا ذکر سن گل سمجھائی نو سن سمجھا کے ٹور قرآن دی قسم 20 سفر چیلم حسین دا کربلا محلہ 6.25 کروڑ بندہ ایرانی ٹی وی دی رپورٹ دے مطابق کربلا آئی تے شبیر دی زمین و گل اللہ کے پیادیاں تیرے چیلم تے آیا تیریاں بہنہ دی قید دا بڑا رمان ہے تیرے چیلم تے آیا تیرے اکبر دی برچی دا بڑا رمان ہے ماتم کرسو تیرے چیلم تے آیا تیرے اصغر دے تیر دا ماتم کری تیرے مدب جے دے وے تیرے چیلم تے آیا تیریاں بہنہ دی قید دا بڑا رمان ہے تیرے چیلم تے آیا تیرے اکبر دی برچی دا بڑا رمان ہے تیرے چیلم تے آیا تیرے اصغر دے تیر دا بڑا رمان ہے تیرے غازی دے بازوان دا بڑا رمان ہے تیرے کبرا دے تار دا بڑا رمان ہے تیری سکینہ دے درہ دا او جیڑا غریب آئی او دی ذریعتے او دے چیلم تے آج بھی 6.25 کروڑ بندہ موجود آئی ہوئے شیعہ آئے نہ کرے اے تے ہوئی نہیں سکتا چنگی آلیا امیر دی قبر تے آج بھی کوئی نہیں گیا اللہ مارگ دی آئے نہیں نکلی ہوتا مقدر امیر دی قبر تے آج بھی کوئی نہیں گیا آج 28 سفر
پوچھدا ہو سی ماں زہرا تو اماں مکانی نہیں آئے آکے آئے وے صحیح تے تیری قبر نہیں لبدی وے میرا امیر شاباش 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 جی بزرگو جی چچا جی او کھلیاں بائی کر کے رونا لے میرے جوان بھائیوں تھوڑے ہائے کرن تو صدقے جی لکواری ماتمی شمیر دے او دی قبر تے آج بھی کوئی نہیں گیا تو سہائے کیتی ہے او دی قبر آج بھی کلی ہے او دی قبر تے آج بھی کوئی نہیں گیا قبر دا نشان نہیں لبدا جی میں ماں دی قبر تے غربت وسدی پئی ہے او میں پتر دی قبر تے غربت وسدی پئی ہے تو سہائے کیتی ہے سارے دے دا روزے دار امام روزے دار ہوئے نا بندہ روزے دار ہوئے دل دے لاندہ پیا ہوئے وہ تو دل کرتا ہے دے لاندہ پیا ہے ہونے میں مٹھا شربت پیسا ہونے میں ٹھنڈا پانی پیسا ہویا نہیں دے بندے میں جملہ سنایا ہوئے تے زدانہ دی ڈھانا نکلی ہوئے سارے دے دا روزے دار امام افطاری جو مسلمانہ زہر دیتی ہے کتھے زہر دیتی نے چچا افطاری ہے تھوڑے ٹگر دے نینے آ تو تھوڑے انتظار ذاکرہ تو مفصل سنایا نہیں امیر حسن تا بندے حیران بیٹھے او یزدانہ موکانیاں ماتمیاں نانے دی قبر تے آیا قبر دی جا دے سے آدھے بہترے میرے اللہ آمین سدھا مال لگا جاوی اٹھتا باندھا جڑی زہر امیر حسن نو ملی ہے بھائی جان میں آگ دے ماں روایت تیرے میں پڑھے ہیں ایک وقت تیرے ترے کام کر دیا ہے جنہوں ملے آ جگر دے ٹکڑے منہ چو خون جاری اپنے مرضی دے عالم کو جا کر تصدیق کرا لمی حبیب اللہ کا شانی جیسے رائٹر لکھے ہتھا اور پیران دیا تلیاں پھٹ جان دیا رات نہیں رک دی اٹھتا باندھا قرآن دی قسم ماں دی قبر تیوں دیا بزرگا دیا نے 31 واری جھڑے ہیں 31 باری اٹھے ہے تے ماں دی قبر تے آکے پیادے اممہ اگر میرا حسین لے آوے میت قبر دی جا دے سے قبر حلیے تے فرمایا پہلے کتھے گئے ہیں نانے کل گیا نانے کی فرمائے نانے آکے قبر دے وچو ہاتھ نکلے ہے تے پتر دے چہرے تے رکھ کے آدھیے بہترے سدھا مان لگاوی متے بہنا جنازے جو تیر چھک دیا مر نہ جاون ہاتھ شیعت ہوئے تے سینے تے ناوے تے ہوئی نہیں سکدا ایتھوں اٹھیا بین دے نیڑے آوا ایتھوں اٹھیا کتھے آیا فروا دے ویڑے دے وچ میں بچدا نہیں میں نو زہر مل گئی ہے کتھے میرا قاسم او سامنے میرے سینے دی ٹھنڈکے میرے ہاتھ سوا متے آرام آ جاوے این کر کے سید زادی پتر نو چایا بندے سارے دے سارے جان دے نے بھئی ایک لازہ بچہ اٹھے وہ دی جگہ بھائی جان تبدیل ہوئے لازے واسطے آنکھ کھل دیئے مڑو تھے بند ہو جان دی این کر کے بی بی پاک چاہ کے حسن دے سینے تے رکھیا سمجھ گئے ہو جو میں کی آنکھیں بھلا ہوئے قاسم دیا کلیے دیا دے اممہ ایٹی گرم جاتے کیوں سوائے او اممہ میں امیر پیو دا امیر پترہ تیری تے آئے نکلیے ماں ای تم چوم کے آدھیے ہی پیو دا سینہ او میرا چند ہی آج دی رات بھلا ہوئے تیرے وین تو صدقے جا گیا قاسم کہ ظلم کی تی منو قاتل دا نا دس آواز اندر نہیں میرے قریب کیڑا ٹائم ہو گیا پچھلی رات نماز شب قریب ہے میری بہنہ نو اطلاع دے انہوں نے آگ بیرن دے بیڑے چلوٹی پہ گئے ہیں تو سہائی کی دیئے انہاں دو جملے واسطے میں اتنی تبہید کر رہا قاسم دے بابا میرے تے سوال دا بل نہیں ہوگا تے موت دی خبر میں کیویں دے ماں کیویں دے ماں وین کرسا تو سارے کرلا پوسو جو تیرا رشتہ موجود ہے آواز آندے کیویں کرا میرے نیڑے آ گریبان چاک کیتا والا چ مٹی پائی چہرے تے خاک لائی تے ادے ٹور بندہ شیعہ گھر دا ہوے ماں دی جھولی چو ہائے حسین سندا پیا ہوے او دی ہائے نہ نکلے بھائی جانے تے ہو ہی نہیں سکدا قاسم میرے سامنے 4-5 قدم چا بھائی جان قاسم سامنے 4 تو 5 قدم چائے نا حسن تڑپ کے آدے امی فروا ویکھ کے دا یتیم انجی ٹردے میرا قاسم بھلاوی میں بھلاوی تیرے منہ دے ماتم تو میرا صدقے ناما یتیم انجی ٹردے نے میں میرا قاسم پہ ٹردے تسا ماتم کیتا ہے میں ویکھنے مجرے میں دے میرے کتنے بندے ماتمی نے ہوئی نہیں
سکتا جو جملے تے شیعہ ہائے نہ کرے تھوڑے حصے دی گل نہیں پردے داراں دے حصے دی بی بی جلدے نال اندر گئی مخدومہ جا کے سر تو چادر لائیے میرے الوے کیا بی بی بال کھولن مخدومہ ہاتھ پسے گردن رکھ کے ویڑے دے ویر ٹریے تے رو کے آدھی حسن رضا بیک کے نال شام دیا قیدنا اینی ٹر دیا جو میں پہ ٹرنیا اس تو بڑے مذہب نہیں ہوندے اس تو بڑے مذہب نہیں ماتم قبول ہوئے بھائی شام دیا قیدنا انجی ٹر دیا جی میں پہ ٹرنیا لو جی گلیاں دے ویر قاسم ٹریا تھوڑے اس شہر دے ویر اس نگری دے ویر رات 2-3 بجے دا ٹائم ہوئے تے گلیاں دے ویر کسے بچے دے رون دی آواز آوے بندے کی کر سن سب تو پہلے لوگ اکثر دروازے کھولو پتہ کرو کون پہ روندہ ہے مدینہ دا شہر آئی محمد دی دھی دے پتر دا پتر آئی گلیاں دے وٹر دا مدائی تے رو کے پیادا آئی ساڑے بیٹے چ لٹ پہ گئی ہے شالا امن دیاں پلیوں یا جاگیاں ہومن دروازے تے آ بیٹھا علی دی دھی دائے معمول آئی ہے دستور آئی پیو علی نو مدفر کرن تو بعد صبح فجر دی نماز تو بعد دروازے تے یتیمہ مساکین دیا حاجات بھی پوریاں کر دیا مخدومہ اندر اٹھے فضا کوزا پانی دا بھرے رو کے آدھی ہے اممہ عجیب خواب بیکے اممہ کو خون دا دریائے باجی ببی تمہید کو خون دا دریائے بیچ حسن دا لشک اور دا لوگ ہے میری ماں نو پاسے دے درد بھلے ہوئے سمجھ نہیں پہ لگ دی ایو بین کلثوم کی تے دروازے تو آواز آئی ہائے غریبی ہائے غریبی بی بی ادھی لگتا ہے آج کوئی یتیم جلدی آگے آج کوئی یتیم تو میں بین کرا تو بھجر مدد کرے آج کوئی یتیم جلدی آگیا ہے فضا کئی دروازہ کھلیا ایک پچھاما نظر آیا 3-4 سال دا بچہ ہے کن کر کے بے کے زانوات متھا رکھ کے روندہ ہے بی بی کول تھوڑے فاصلے تے کلو کیا دی یتیم بچہ ہون ٹر جا اجے علی دیاں دیاں نماز نہیں پڑھی فجر دی بعد آمی میں نماز دیاں جو آگ سے میں تینو زینب و کلثوم تو لے دے سا فضا گل کر کے واپس ہٹیے جاندی ہوئی فضا دے دامن دے میرے قاسم ہاتھ پایا ہے رنے قاسم عقل مار گیا دے اممہ میرے علوے میں منگڑا نہیں میں امیر پیو دا امیر پدرا شاباش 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 بڑے ماتم تو صدقے دی جنہ لگواری بہنہ نصیب ہو بڑے ماتم تو صدقے میں امیر پیو دا امیر پدرا فضا بے کے رو گیا دیئے علی دی دی ان پیا لگ دے جوے تیرا خواب صحیح ہے فضا آئے گی دیئے فضا قاسم نو چاہ کے دوڑی میرے علوے کی قاسم نو چاہ کے دوڑی زینب سامنے آگیا دیئے اللہ دے نال نزا چیرے تے مٹی کے لائیا قاسم دے بابے گریبان کے چاہ کی تے قاسم دے بابے والا دے ور دوڑ کے پائیے اس ویلے قاسم بھائی ودا گیا دے علی دی دی ایک اللہ بادر کری اللہ دا نائی میرے نال ساڑے بیڑے دے وچا مل زہر گئیے ہو تیرے ویرن نو پیا تڑپدا حسان رضائے پے جگر دے ٹکڑے ایک کنات ہٹا کے تو تھوڑا فاصلے تے ہو جاؤ تاکہ بندے تھوڑے اللہ میں کڑے نہ دی ہنج نہ رکے اب آدھا ہے میرے نالا ویڑے دے میرے لوٹی پہ گئی اور میرے ادوک سو میں اکسان تے جنازہ تازی ویڑے دے میرے زین ہے میرے پاسے میں ویڑ اکا راسا دے نال لوٹی پہ گئی زینب بھر پہیے فضا دیئے عام نہیں دوڑی او بھر دیا دیا جنہوں ٹرن دوال نہیں آنا اور چونگی عمر زد والیا حسن دے بین بلند اور آباد دے فرما میرے جگر دے ٹکڑے لگا مطا میری زینب وے کے مر نہ جاوے میری آئے نکلیے علی دی میرے اٹھ کے ماتم تو صدقے میرنا میری آئے نکلیے علی دی دروازے تے آکے جھڑ پئیے آدھیے بین نہ لوکامی نہ لوکامی نہ لوکامی تیری منت پہ
پہ کر دیا میرا بڑا حوصلہ ہے میں ماں دے پاسے دے پٹیاں بندی رہی آواز دے ٹکڑے نہ لگا میں ہتھاں دے جل دیا آواز دے جگر دی تطہیر ودی صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی جی کرا تیرے وینا تو صدقے لکوریا کا جھولی بناؤ میں صدرہ کا ازاداروں نیڑے آ کے علی دی دی بیٹھی ہے حسن دے وین بلند ہوئے نا عقل مار گیا دے حسین تو میرے علوے کی یار حسین قریب آیا دے منت کرنا میرے یتیم لوگ کوئی کچھ نہ آکے اگلا وین کر گیا دے منت کرنا اکبر دی جاگیر دے وجہ میرے قاسم لو قبر دی جا دے وے اگلی وین کر گیا دے جے قبر دی جا نہ بڑے منت پیا کرنا میں پتر نو حکم دے سا میرا لال گڑڑی دی شکل دے وجہ سون واسدے تیار تیرے آئے کرن تو صدقے تیرے ماتم تو صدقے تو تا آئے کی دیئے او ماتمی ازاداروں اگلا وین کر گیا دے کون آئے نہ کتے میرا سجاد پاسے نہ لو آواز آئیے چاچا آیا کلو تا اکل مار گیا دے مینو اکی چما جنہ اکی زینب نو بازار دے ویرے ٹردہ بے گھڑی تو تے ماتم کی تے اور میرے علوے کی جنہ گراد پنڈی ہے سجادہ دے کیڑی غربتے او ماتمی شبیر دے حسن انگلی درال کی دیا سجادہ دے بی بی کونے جڑی 5 لاکھ دے وے جبے بے کے ودی ٹر دی گے او سویلے حسن رضا بستر کو جھڑ پی ہے عقل مار گیا دے سنجھانتا صحیح ایو زینب ہے او تیری ماں اجڑی جیڑی پتھر جلے دی اللہ تبدیل کری دیکھی میرے علیہ پاسے جنہ مکان جلنی ہے بھائی جان ایک صدر ودھاما سونا رو بیٹھے ہو جی بسم اللہ کرا بابا جنہ میرے علوے کی نیاد حسین اگلا وین بلند کیتا کتھے میرا مسلم قریب آیا یاد ہے منو او ہاتھ چما جنہ دے وجہ رسیاں کدیو سبازار تیری آئے نکلیے موڑا دے اکبر علیہ اکبر نو قریب بلا کے حضر سینے دے بٹن کھولنا ایتے بوسا دے گیا دے اللہ مان ایتے حسین پرچی بننی ہے تیری آئے نکلی ہے ساریاں دا پٹیا اکھا ماندائر جویں مردے ویلے بندہ ہر کسے دا پٹ دے اکھا ماندائر حسین کولا مسلم جی کولیاں سجاد نیڑیاں اکبر کولا حنفیہ عبداللہ عبیداللہ سارے کولا زینب کلثوم رقیہ موجود ہے قاسم موجود ہے تھوڑیاں نہیں اکھا کھول کے آدھے ہر کوئی آئے ہے او کوئی نہیں جندے چولے میری ماں سی کے رکھ گئی آئی او جو تیرے ماتم تو صدقے ہاتھ ماتمی دا ہوئے تے سینے تے ہونا چاہیے ہاتھ ماتمی دا ہوئے جی ماتم قبول ہوئی او کوئی نہیں جندے چولے میری ماں سی کے رکھ گئی آئی تو تا آئے کی دی اکبر موے تے آکے آدھے چاچا اندر صدے دئی اکل مار گیا دے اکبر حسن ہوا میں مر جانے میں اندر نہیں آنا جنہ نو عدب تے رونوں دے آدھے اللہ دے دا مہمانی اندر کیوں نہیں آدھا گادی منہ تے پٹی ہے آدھے اکبر کی میں آوا اندر کھلے ہوئے والے نے آئیو زینب دے پیروں دی آن دی آئیو مائے ماتم کر گیا دے ان ساروے چپٹیاں ماتم تیرا مقدر ہے ماتم تینی سونا لگ دے ماتم تینی سونا لگ دے اگلی صدر تے ہو سکتا چکی علیہ تھوڑی میری خیرات بھائی ظفر پوری ہو جاوے بھائی جان میرے علوے کنا گاذی آیا ہے قدمہ دے ہوتے بھائی مووی علیہ میرے علوے کر کے چھڑ دے میں انہوں وین سناوا توجہ نہ بکرے قدمہ تے آکے گاذی مور رکھے میں غریبا میری زندگی تک کیڑا فیدہ میرے جینے آتے نو زہر ملنی آئی آباد آندہ میرے کل وقت تھوڑے میرے نیڑے آرمو سے امامت میں حسین دے حوالے کی تیرا جڑے ویلے غازی قریب آیا یاد ہے کلثوم زینب رقیہ میرے نیڑے آؤ سن لو گے ترما بھیڑا دیا چادرہ دے لڑ
نے کٹھے کر کے غازی دے ہاتھ رکھ کے آدھے تینوں پارت بھین دی آئیو چادر دی میرے بابے دی اللہ مارا قد وقت وہ بندہ جڑا ہاتھ رکھ دائی پہ اس ماتم نہیں کیتا وہ بندہ اللہ جڑے کیڑا امیر ہے جڑا امیر حسن دا ماتم نہ کرے لکواری ہے رو رو گیا دے تینوں پارت بھین دی آئیو چادر دی ماتم قبول ہوئے پرسا قبول ہوئے جی کرا او تینوں پارت بھین دی آئیو چادر دی میرے بابے دی تصویر حسن دے تیری زندگی میں نہ قید ہوئے شابیر دی پا مشیر رو گیا دے نہ لگن پتھار ہے کر سو بین کر سو ذرا مجمع دے میرے گواہی دیو او بندے ہاتھ چاہو جڑے ہلکے دے ماتمی ہو ہلکے دے ماتمی ہاتھ بلند کرو میں اکساں تے جنازے تاثر بندے تے میں گن لے جو کتنے ہلکے دے ماتمی نا انہا ماتمیاں ماتم نہ کیتا تو لفظی قرآن دی قسم جنازہ تیار ہویا گھر دے وچوں باہر ہویا جھوٹ بولا میں بی بی دا مجرم ہویا زیادہ رام کانیوں کی دے سید دا جنازہ گھر تو باہر نکلے امتی استقبال واسطے کوئی پھول چاہ کے ٹر دے کوئی قرآن چاہ کے ٹر دے ممبر شبیر دی قسم زہرا دے پتر دا جنازہ گھر تو باہر آیا مسلمان تیر کمان چاہ کے بھاج پے ایک عورت خچر دے چاڑ کے پہلا تیر حسن دے جنازے دے وچ ماری ہے پچھو 71 تیر کمان کڑکی ہے تائیوں تے میں پیادہ میں او مظلوم دی آئیو مجلس پڑھدا جدے میت دے تیر او بندہ شیعہ ایک لازہ دی میرے مولو دیو او ماتمی جوانہ ہوئے تے اے منظر آئی غازی یاد ہے مسلم جنازہ سنبھال انہا پٹڑے میرے علوے کو غازی ایم جائے جوے پہاڑ تو پانی ابا تلوار چاہ کے بجدہ پیا آئی اللہ درجات بلند کرے میرے چاچا استاد پیر عرب شاہ جی بکھر آلے او آدھر تلوار چاہ کے بجے زینب سامنے آئی ہے غازی ہاتھ جوڑے رو کے یاد ہے آج روک نا یوں بالا